بارش دے نال یہ اٹیچمنٹ ہو گئی. مدینے دا بازار ہے, صحابہ کرام گہما گہمی پی گئی, ایک دوجے دے نال گفتگو پہ کرتے ہیں, صحابہ گلاں پہ کرتے ہیں, قحط بہت پی گیا ہے, بارش نہیں ہو رہی, ایک دوجے دے نال پریشانی دے نال گفتگو پہ کرتے ہیں, مویشی مارتے ہیں پے, فصلاں تباہ ہو گئی نے, پین نو پانی نہیں, فصلاں نہیں ہون گیا تو اناج کتوں آئے گا, مویشی کتوں پلن گے, اونٹ کتوں چارہ کھان گے, چراگاواں سبز کتوں ہون گیا. ایک دوجے نال گفتگو کرتے کرتے اسے اسناد دے اندر جمعے دا دن آ گیا تے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جمعے دا خطبہ پہ ارشاد فرماؤن تے ایک صحابی اٹھ کے کھڑا ہو گیا. جدو جمعے دی نماز پڑھ لی گئی نا تے عرض کردہ سونیا چراگاواں خشک ہو گئی نے, مویشی بھکھے پہ پڑتے نے, سونیا بارش ہوئی کوئی نہیں, قحط پی گیا ہے. تے تاجدار کائنات مدینے دے والی و مختار حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا دریائے رحمت آیا جوش دے اندر. حضور نے فرمایا چلو بھی چکو دعا واسطے ہاتھ اٹھائے گئے. میری آقا نے کیتی دعا, عرض کیتی مولا سانو رحمت والی, برکت والی, کرم والی, فضل والی بارش عطا فرما. تے نال ہی سرکار نے پتہ کی فرمایا, دعا کر کے حضور نے فرمایا بارش ہٹنی ادوں میں جدوں اے جن نے دعا دا آکھیا ہے نا, جس بندے نے دعا دا آکھیا ہے, اے اپنی کمیز اتار کے اپنے فصل دے نکے وچ دے گا نا, کھالے دے نکے وچ دے گا, تے دنیا جدوں اینو ویکھ لوے گی کہ اپنی کمیز اتار کے نکے وچ دیندا پیا, تے ادوں بارش ہٹ جائے گی. ہن توجہ کرنی ہے ذرا, صحابہ دعا کی تھی, سرکار دعا کی تھی, صحابہ آمین آکھیا تے بارش ہو گئی شروع. صحابہ فرماتے ہیں اسی لے گھراں وچ نہیں پہنچے, چھما چھم بارش 1 2 3 4 5 6 7 جمعے دا دن آ گیا, بارش پہندی رہی, بارش پہندی رہی. ہن چیم گوئیاں شروع ہو گئیاں, بارش رکی جائے, بارش رکی جائے. تے جمعے دا دن مصطفیٰ کریم جمعے دے خطبے واسطے تشریف لے کے آئے. عرض کیتا سونیا دعا کیتی سی بارش واسطے, ہن کرم فرماؤ بارش رک جائے. میری سرکار نے فرمایا دعا کیتی سی نا بارش واسطے, نالے بھی آکھیا سی جن نے دعا واسطے آکھیا ہے اپنی کمیز اتار کے جناب اپنے فصلاں دے نکے وچ دوے تے دنیا اینو ویکھے, بارش رک جائے گی. وہ صحابی لبدے نے اونوں, کہندے او کتھے گیا وہ بندہ, اونوں لبیا, انہیں کہا بارش تاں ہی رکنی ہے, مصطفیٰ دی ان ہوا الا واجوی ہاتھ زبان دے وچوں نکل چکے آئے. اپنی کمیز اتار اپنے جناب کھاڑے دے نکے دے اندر دے, لوگ تینوں ویکھن گے, بارش رک جائے گی. اس نے کی کیتا, کمیز اتار کے جناب اپنے نکے وچ دتی. مدینے دے لوگوں ویکھیا, جدوں سارے لوگوں ویکھیا تے بارش رک گئی. بارش صحابہ کہہ سکتے سی نا, یعنی کہ دسیا لتؤمنوا باللہ ورسولہ, میرے رسول دے اوپر ایمان لے کے ہونا ہے. ایمان کتنا لے کے ہونا ہے, جو زبان دے وچوں نکل گیا ہے نا, صحابہ نو ایمان سی. حالانکہ یہ بھی تو کہہ سکتے سی نا سونے ہے کیویں ہو سکتا ہے وہ نکے وچ کمیز دوے تے لوگ انہوں ویکھن تے پھر بارش رکے, یہ کیویں ہو سکتا ہے, لجپالا کیویں ہو سکتا ہے. پتہ چلیا رب نے فرمایا ایمان اس طرح لے کے ہونا جس نے میرے محبوب دے غلام لے کے آئے نے, جو زبان مصطفیٰ دے وچوں نکل چکے آئے, انہوں منو ان من لین دا نام ہی ایمان ہے. تے دعا کریا کرو سانو رب اپنے محبوب پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی صورت نو, سیرت نو, آپ دے کردار عمل نو سب دے اوپر ایمان رکھن دی مالک توفیق عطا فرمائے. ایتھے میں ایک روایت جڑی بڑی معروف ہے حضرت جناب عمر فاروق اعظم دی, وہ بیان کر کے اپنی بات کو شروع کریں گے تاکہ سانو پتہ چل جائے کہ مصطفیٰ نو کیویں منیا جائے. بڑی معروف روایت ہے, حضور نبی کریم تاجدار مدینہ صاحب کہہ دے ذرا صلی اللہ, امام الانبیاء تاجدار مدینہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے جناب مسجد نبوی شریف دے اندر تشریف فرما نے, صحابہ دا جمع وفیر امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر فاروق اعظم کیتا حضور حکم ہوے, فرمایا امت ساڈے نال کنی محبت رکھدے, کننا سانو آندا امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم سوال کیتا. جناب عمر فاروق اعظم نے جواب دیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تواڈے نال بڑا پیار کرنا ہے. میری آقا نے فرمایا عمر اپنی جان نالوں زیادہ پیار کرنا ہے. عرض کیتا سونیا اے تے کدی سوچیا نہیں کہ اپنی جان دے نالوں تواڈے نال زیادہ پیار کرنا ہے, اے تے تصور بھی نہیں کیتا. امام الانبیاء فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے آقا فرمایا اتنی دیر تک بندے دا
ایمان کامل نہیں ہو سکتا جنی دیر تک اپنی مال جان نالوں زیادہ، اپنے تیاں پتراں نالوں زیادہ، اپنی اولاد نالوں زیادہ میں محمد عربی دے نال پیار نہیں کراں گا۔ عمر فاروق اعظم نے جدوں انہاں جملہ سنیا، امام الانبیاء دے قدماں دے اوپر اپنے ہاتھ رکھ دیتے ہیں، آقا علیہ السلام دے سامنے جناب اپنے جناب گھٹنیاں نو ٹیک لے آئے، آقا دے سامنے جھک گئے نے، نیویں ہو کے عرض کرتے ہیں یا رسول اللہ مدینے دے لاڑے آؤ، پھر ایمان کیویں مکمل ہوئے گا؟ میرے آقا نے فرمایا عمر اگر تو چاہنا ہے تیرا ایمان کامل ہو جائے، اگر تو چاہنا ہے تیرا ایمان مکمل ہو جائے، پھر اپنی جان دے نالوں زیادہ، اپنے مال دے نالوں زیادہ، اپنے تیاں پتراں دے نالوں زیادہ میں محمد عربی دے نال پیار کرنا پوے گا، میرے نال محبت رکھنی پوے گی۔ حضرت سیدنا عمر فاروق اعظم نے یہ نہیں سوچیا جان تے مینوں پیاری ہے، مال تے مینوں پیارا ہے، تیاں پتر تے مینوں پیارے نے، لیکن نہیں یہ نہیں سوچیا، آپ نے فوراً آخیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا عمر ہونی اس لمحے اپنی جان تو بھی زیادہ، اپنے مال تو بھی زیادہ، اپنے تیاں پتراں نالوں بھی زیادہ تواڈے نال محبت رکھدا ہے۔ بلکہ کسے کہنے والے دی ترجمانی کی تھی، انہیں آخیا میرا دل اور میری جان مدینے والے، میرا دل اور میری جان مدینے، میرا دل اور میری جان مدینے والے، تجھ پہ سو جان سے قربان مدینے، ارے تجھ پہ سو جان سے قربان مدینے والے جی، تجھ پہ سو جان سے قربان مدینے، تجھ پہ سو جان سے قربان مدینے۔ اور دوسری حدیث مبارکہ موضوع کے حوالے دے نال بیان کر دے جائیے، بخاری شریف دے اندر حدیث مبارکہ موجود ہے، تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی وہ حدیث مبارکہ صلح حدیبیہ دے ویلے دی، جدوں حدیبیہ دا مقام آیا اس ویلے دی حدیث مبارکہ میں جناب دے گوش گزار کردا جاواں۔ جدوں جناب کافر بھی سدھے ہو گئے نے، ادھر مسلماناں دے لشکر دیاں تیاریاں نے، مسلمان تے جناب کافر جنگ کرن دیاں تیاریاں کردے نے پئے، انہاں نے کافراں نے جناب عروہ بن مسعود نوں تیار کیتا، تیار کر کے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے قافلے ول بھیجیا، جا کے پتہ کر کے آؤ دیکھو تے صحیح مسلماناں دیاں تیاریاں کس طرح دیاں نے، مسلماناں دیاں زرہ کنیاں نے، مسلماناں دے کول تلواراں کنیاں نے، مسلماناں دے کول مجاہد کنے نے، مسلماناں دے کول جناب اسلحہ کنا نے، مسلماناں دے کول کھان پین دا سامان کنا ہے، یہ سارا کچھ تیار کر کے جناب دیکھو تے صحیح مسلماناں دے نال اسی مقابلہ کر سکتے ہیں کہ نہیں کر سکتے۔ عروہ بن مسعود جناب تیاری کر کے مسلماناں دے لشکر دے اندر آیا، انہاں نے کی دیکھیا، عروہ بن مسعود نے اجل معاملہ دیکھیا، مسلماناں دے کول تلواراں بھی نہیں، مسلماناں دے کول زرہ بھی کوئی خاص نہیں، مسلماناں دے کول کوئی کھان پین دا سامان بھی کوئی خاص نہیں، لیکن کی کردے نے پے اپنے نبی دے دوالے چکر لاؤندے نے پے۔ اگر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم اگر وضو کرتے نے صحابہ پانی اپنے جسم تے مالتے نے پے، اگر مصطفیٰ کریم جناب خط کرتے نے تے بال جناب اپنے کول رکھتے نے پے، اگر کسی نو نہیں ملتا ایک دوجے دے جسم دے نال اپنا جسم مس کر کے جناب خوشی دا اظہار پہ کرتے ہیں۔ عروہ بن مسعود جدوں واپس کافراں دے لشکر دے اندر آیا، انہیں آکھیا اوے دنیا دے او کافرو، او مصطفیٰ دے غلام میں ویکھے نے، تسی انہاں دا مقابلہ نہیں کر سکدے۔ کافراں نے پوچھیا کی گل ہے، انہاں کول تلواراں زیادہ نے، انہاں دے کول لشکر زیادہ ہے؟ انہیں آکھیا نہیں انہاں نو لشکر دے اوپر بھی مان نہیں، انہاں نو تلواراں دے اوپر بھی مان نہیں، نیزے انہاں دے کول نہیں، تلواراں انہاں دے کول نہیں، انہاں دے کول جنگی ساز و سامان بھی اینا نہیں، لیکن انہاں نو مان ہے اپنے نبی دے اوپر۔
انہاں نوں مان ہے تے اپنے نبی دے اوپر، انہاں نوں یقین ہے تے اپنے نبی دے اوپر، انہاں نوں یقین ہے تے اپنے نبی دے اوپر۔ میں اپنی آنکھاں دے نال ویکھ کے آیا وہ اپنے نبی دے گردا گرد کٹھے نے۔ اگر انہاں دا نبی وضو کردا ہے تے جناب اپنے بال اگر وضو کردے تے پانی تھلے نہیں گرن دیندے، قطرہ زمین دے اوپر نہیں گرن دیندے۔ اگر بال کٹدے نے تے بال جناب سنبھال کے رکھ دے نے۔ اور ابن مسعود کہندا ہے او مکے دے او کافرو جڑے غلام اپنے نبی دے نال جسم دے نال مس کیتا ہویا پانی دا قطرہ زمین تے نہیں گرن دیندے، وہ مسلمان کیویں اس بات دے اوپر جناب یقین رکھن گے کہ انہاں دے نبی دے خون دا قطرہ زمین تے گر جاوے؟ عروہ بن مسعود کہتا مکے دے او کافر او نبی دے اوپر یقین رکھن والے نے، او نبی دے نال محبت کرن والے نے، او دے نبی دے جسم دے نال مس ہوئی چیز بھی زمین تے نہیں گرن دیندے، بلکہ انہاں نبی وہ اس بات کے اندر ترجمانی کردے ہون گے کہ نبی دے غلام یہ بات کہندے ہون گے کہ ہو نگاہ کرم کملی والے تیرے بن میرا کوئی نہیں ہے، ہو نگاہ کرم کملی والے تیرے بن میرا ہو نگاہ کرم کملی والے تیرے بن میرا کوئی۔ عروہ بن مسعود نے آکھیا وہ اپنے نبی دے جسم دے نال مس ہویا پانی زمین تے نہیں گرن دیندے، اپنے نبی دے کٹے ہوئے بال زمین تے نہیں گرن دیندے، وہ کیویں گوارا کرن گے کہ اپنے نبی دے جسم دے خون دا قطرہ بھی زمین تے گر جان۔ جناب میں اے دیکھ کے آیا اگر تسی بچنا ہے تے اس یا تے نبی دے گروہ دے وچ شامل ہو جاؤ یا انہوں چھڈ کے تے جناب اپنے گھر واپس چلے جاؤ۔ یعنی کہ اے ہے سرکار نو منن دا نام کہ کریم آقا علیہ الصلوۃ والسلام نو اس طرح منیے کہ دشمن سانو ویکھ کے خوف کھان کہ جناب وہ اپنے نبی نے اتنا پیار کردے نے، اتنا پیار کردے نے اپنے نبی دے نال، اتنا پیار کردے نے وہ اپنے نبی دی توہین برداشت نہیں کر سکتے، اپنے نبی دے نال ایڈی محبت کردے نے اپنے نبی دی گستاخی برداشت نہیں کر سکتے۔ اسی اس طرح دا پیار کریے جس طرح دا صحابہ پیار کیتا ہے۔ ایک نوجوان ہے مکے دے اندر عمر 16 سال، واقعہ ذہن کے اندر آ گیا سماعت فرما لو۔ 16 سال دی عمر ہے، باپ کوئی نہیں سر تے، یتیم بچہ ہے، 16 سال دی عمر ہے تے چاچا پالدا پیا تے چاچے نے اتنا پالیا کہ پتر نو اپنے بھتیجے نو باپ دی جدائی دا احساس نہیں ہون دیتا۔ کافر گھرانے دا ذکر کرن لگا، 16 سال دی عمر ہے، باپ دنیا تو چلا گیا، ماں بیوہ عورت ہے تے چاچے نے پالیا تے پالیا اس طرح پالیا کہ پتر نو بھتیجے نو باپ دی وفات دا احساس نہیں ہون دیتا۔ وقت گزردا گیا، بکریاں لے دیتیاں، کارخانہ بنا دیتا، آہستہ آہستہ امیر ترین جاگیردار بن گیا مکے دا۔ ہن لوگ آندے نے اودے کول دوجے شہراں دے وچوں تے گلاں کردے نے تے خوبصورت سیرت دیاں کتاباں نے انہوں اپنے حسن تے مان ہوندا سی کہ میرے تو سونا کوئی ہو نہیں سکدا، اپنے حسن تے مان سی انہوں۔ تے ایک دن چلدیاں کوئی تاجر مدینے ہو آئے تے انہیں آکھیا بھی مدینے چ ایک نوجوان ایڈا خوبصورت ہے جڑا کہندا میں آخری نبی ہاں تے وہ حسن بڑا سونا ہے، وہ رخسار بڑے سونے نے، وہ اکھاں بڑیاں سونیاں نے، وہ لب بڑے سونے نے، وہ زلفاں بڑیاں سونیاں نے، وہ چھاتی بڑی سونی ہے، وہ وجود بڑا سونا ہے، وہ ہے ہی سونا، وہ ورگا سونا اسی ویکھیا ہی نہیں۔ لوگوں گلاں کیتیاں، رات نو ستا تے دل دے وچ آکھدا ہے میرے تو بھی سونا ہو سکتا ہے، بھلا میرے تو بھی سونا ہو سکتا ہے۔ تہیا کیتا، ارادہ کیتا کہ جا کے ویکھاں تے صحیح کیوں ہے کننا کو سونا ہے، تو ویکھیا تے ہے نہیں سی، جاندا ہے نہیں سی، تاجدار کائنات میں میرے آقا نو ویکھیا تے ہے نہیں سی، تے رکھتے سفر بنے۔ چاچے نو آکھیا میں کچھ دنوں واسطے نا دوجے شہر دے وچ تجارت واسطے جا رہا ہوں،
ਤੇ ਆਪਣਾ ਸਫ਼ਰ ਬੰਨਿਆ ਸਮਾਨ ਦਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਤਿਆਰ ਕਰਕੇ ਤੇ ਚੱਲ ਪਿਆ। ਚੱਲਦਾ ਚੱਲਦਾ ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਤਾਜਦਾਰੇ ਮਦੀਨਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਜਦੋਂ ਪਹੁੰਚਿਆ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਵੇਖਿਆ ਕੋਈ ਨਹੀਂ, ਆਕਾ ਨੂੰ ਜਾਣਦਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਵੇਖਦਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਵੇਖਿਆ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਾਣਦਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਸਿਆਣਦਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੇ ਆਲਮ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਵੇਖਾਂ ਤੇ ਸਹੀ ਉਹ ਨਬੀ ਕਿੰਨਾ ਕੁ ਸੋਹਣਾ ਹੈ। ਚੱਲਦਾ ਚੱਲਦਾ ਜਦੋਂ ਮਦੀਨਾ ਸ਼ਰੀਫ ਦੀਆਂ ਵਾਦੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚਿਆ, ਇੱਕ ਗਲੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਨਾਬ ਪਹੁੰਚਿਆ ਤੇ ਕੀ ਵੇਖਿਆ? ਸਾਹਮਣੇ ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਤਾਜਦਾਰੇ ਮਦੀਨਾ ਵਦੁਹਾ ਦੇ ਬੜੇ ਵਾਲੇ ਹਾਮੀਮ ਦੀਆਂ ਜਨਾਬ ਹਾਮੀਮ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲੇ ਬਲੈਲ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲੇ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਗੁਜ਼ਰ ਹੋ ਗਿਆ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਵੇਖਿਆ ਤੇ ਦੇਖਦਾ ਰਹਿ ਗਿਆ, ਆਪਣੀ ਮੰਤਕ ਭੁੱਲ ਗਿਆ, ਆਪਣਾ ਹੁਸਨ ਭੁੱਲ ਗਿਆ, ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਉਹ ਜਾ ਚੱਲਿਆ ਤੂੰ ਆਪਣੇ ਹੁਸਨ ਤੇ ਮਾਣ ਕਰਦਾ ਰਿਹਾ ਹੈ। ਜਿਸ ਨਬੀ ਦੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਨੌਜਵਾਨ ਏਡਾ ਸੋਹਣਾ ਹੈ, ਉਹ ਨਬੀ ਕਿੰਨਾ ਕੁ ਸੋਹਣਾ ਹੋਵੇਗਾ। ਉਹਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਇਹ ਸਾਹਮਣੇ ਕੌਣ ਹੈ, ਉਹਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਕਿ ਸਾਹਮਣੇ ਉਹੀ ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਖਲੋਤੇ ਹੋਏ ਨੇ। ਤਾਜਦਾਰੇ ਮਦੀਨਾ ਨੂੰ ਵੇਖਿਆ, ਜਿੱਧਰ ਨੂੰ ਮੇਰੇ ਆਕਾ ਜਾਂਦੇ ਨੇ ਉਧਰ ਨੂੰ ਨੌਜਵਾਨ ਜਾਂਦਾ ਹੈ। ਰਾਤ ਪੈ ਗਈ, ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਘਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆ ਗਏ। ਉਹ ਕਿਸੇ ਜਨਾਬ ਗਲੀ ਦੇ ਕੋਨੇ ਦੇ ਅੰਦਰ ਲਾ ਕੇ ਰਾਤ ਕੱਟੀ। ਕਈ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਏ, ਸਹਾਬਾ ਪੁੱਛਿਆ ਦੋਸਤਾ ਅਸੀਂ ਵੇਖਦੇ ਆਂ ਪਏ ਜਿੱਧਰ ਨੂੰ ਇਹ ਨੌਜਵਾਨ ਜਾਂਦਾ ਹੈ ਉਧਰ ਨੂੰ ਤੂੰ ਜਾਣੇ, ਤੂੰ ਹੈ ਕੌਣ ਹੈ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਮੱਕਾ ਮੁਕਰਮਾ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਇਆ, ਮੈਂ ਸੁਣਿਆ ਮਦੀਨੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਨਬੀ ਏਡਾ ਸੋਹਣਾ ਹੈ, ਉਹਦਾ ਹੁਸਨ ਬੜਾ ਸੋਹਣਾ ਹੈ, ਉਹਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਨੇ, ਉਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਨੇ, ਉਹਦਾ ਚਿਹਰਾ ਬੜਾ ਸੋਹਣਾ ਹੈ, ਉਹ ਹੈ ਹੀ ਬੜਾ ਸੋਹਣਾ। ਮੈਂ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਆਇਆ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਇਸ ਨੌਜਵਾਨ ਦੇ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਿਆ, ਇਸ ਸੋਹਣੀ ਸੂਰਤ ਵਾਲੇ ਦੇ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਿਆ। ਸਾਹਬਾ ਨੇ ਆਖਿਆ ਕਿਹਦਾ ਪਿਆ ਪੁੱਛਦਾ ਹੈ, ਜਿਹਦੇ ਪਿੱਛੇ ਤੂੰ ਆਇਆ ਹੈ ਉਹੀ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਹੈ। ਤੂੰ ਸ਼ਾਹ ਖੂਬਾ ਤੂੰ ਜਾने जाना, तू शाह खूबा तू जाने जाना है, चेहरा उम्मुल किताब तेरा। तू शाह तू जाने जाना है, चेहरा उम्मुल किताब तेरा। ना बन सकी है ना बन सकेगा, ना बन सकी है ना बन सकेगा, मिसाल तेरी जवाब ना बन सकी है ना बन सकेगा, मिसाल तेरी। उन्हें आख्या अगर इसका नाम मोहम्मद अरबी है तो फिर हुणे मैं कलमा पढ़ के मुसलमान हो जाना। इमामुल अंबिया ताजदारे मदीना दे कोल गया, जाके अर्ज करदा सोहणिया मैं ते मान करदा सा मेरा हुस्न ज़्यादा, मैं मान करदा सा मेरा हुस्न ज़्यादा, लोग मैनू वेखण वास्ते आउंदे सन, लेकिन अज मैं तुहानू वेखण वास्ते आया, कलमा पढ़ा के मुसलमान करो। मेरे आका ने फरमाया वेखिया की है? अर्ज कीता सोहणिया वेखिया है वे बस तुहाडा हुस्न ही वेखिया और कुछ नहीं वेखिया। मैं आख्या एडा दा सोहना नबी, एडा सोहना चेहरा किसी झूठे का नहीं हो सकता। इमामुल अंबिया का कलमा पढ़िया, कलमा पढ़ के मक्का तुल मुकरमा के अंदर आ गया। चलता चलता वक्त गुजरता गया, 2-3 महीने गुजर गए। एक दिन घर बैठिया बैठिया चाचे ने जनाब ताजदारे मदीना इमामुल अंबिया की शान के अंदर गुस्ताखी की थी। हुण इश्क जवान होया, ये किवें हो सकदा है जिहदे सीने के अंदर नबी करीम दा इश्क होवे, मेरी आका दी गुस्ताखी बर्दाश्त कर लवे। उठ के चाचे के सामने खड़ा हो गया, उन्हें आख्या चाचा अज ते नाम लै लिया उस नबी दा, अपनी जुबान दे ऊपर मत के उस नबी दा नाम ना लेके आई। अगर लेके आना है तो मुहब्बत दे नाल याद करी, अगर लेना है तो प्यार दे नाल याद करी। चाचा भी खड़ा हो गया, कहने लगा भतीजिया सारी जिंदगी दे एहसान भुल गए। उन्हें आख्या एहसान ते रह गए एक पासे, मैं उस नबी दा कलमा भी पढ़ लिया ते गुलाम भी हो गया वा, कलमा भी पढ़ लिया ते गुलाम भी हो गए। उन्हें आख्या फौरन मेरे घर दे विचों निकल जा, ये सामान सारा मेरा है, कारखाने मेरे ने जनाब, बकरियां मेरियां ने, ये सारा मालूम मता मेरा, निकल जा फाखरुज, निकल जा मेरे घर दे विचों। जदों जान लगा चाचे ने आख्या रुक जा जरा, ये कपड़े भी उतार दे, मेरे पैसियां दे पाए हुए ने, कपड़े उतार देते, कपड़े उतार देते ते जनाब हजार बंद बने हैं, सलवार पाई रखी है। उन्हें आख्या ना ना खबरदार, ये सलवार भी उतार दे, बिल्कुल मेरे सारे कपड़े
اتار کے میرے گھر دے وچوں باہر ہو جا. سارے کپڑے اتارے تے جناب رات دا ٹائم ہے, دروازے دی نکر دے نال لگ کے بیٹھا ہے. ہن ماں تے ماں ہی ہوندی ہے نا, ماں نے اپنی چادر دتی, انہیں 2 پیس کیتے, ایک اپنے تڑ بن لیا, ایک نہ سطر چھپا لیا, ایک نہ جسم چھپا لیا. ماں نے آکھیا بیٹا تو یتیم بچہ ہے, تینوں پتہ ہے تیرے چاچے نے تینوں پالیا ہے, بڑا احسان تیرے تے کیتا ہے. آکھیا امی میں کی کراں, احسان کیتا ہے, میں تے اس نبی دا کلمہ پڑھ رہا ہے, اج میں اس نبی دی غلامی دے اندر آ گیا ہے جڑا نبی ایتھے بھی میرا وارث ہے, آج بھی میرا وارث ہوئے گا, اگے بھی وارث ہوئے گا. پتر کہنے لگا نہیں امی اگر تو میرے نال چلنا ہے تے ٹھیک ہے, ورنہ میں اپنے اس نبی دے کول جا رہے ہیں. ہن توجہ کرے اجے میں دسن لگا کہ نبی کریم نو مننا کہ ہو جیا چاہیے. اج ساڈے کول مال متا ہوے, اگر ساڈے کول مال آ جائے, دنیا دی دولتاں آ جان, لوگ آکھن نبی دا کلمہ چھڑ دیو تے جناب ساریاں لے لو. اج برطانیہ دا ویزا ساڈے نوجوان نو مل جاوے, اگر کینیڈا دا ویزا مل جاوے, اگر جناب مرزائی سانو ویزا دے دین, ساڈا نوجوان فارم دے اوپر سائن کر کے کوئی گل نہیں جناب پیسے واسطے دنیا دی ریل پیل واسطے چلا جاوے گا. اج تے اس نبی نال غداری کر لوے گا, کل نو قبر دے اندر اس نبی نے جناب تے تو مکھڑا پھیر لیا, اپنا چہرہ پھیر لیا تے کی جواب دے گا. میں اپنے نوجوان نو اج دے جمعہ مبارک دے اندر خطبہ دین لگا, کوئی گل نہیں اگر 3 وقت دی روٹی نہیں تے کوئی گل نہیں, بھوکے زندگی بسر کر لواں گے, فاقے نال زندگی بسر کر لواں گے, لیکن نبی دے نال غداری نہیں کران گے. کیوں؟ اس واسطے اسی اس نبی دا کلمہ پڑھیا ہے جڑا دنیا دے اندر بھی وارث ہے, آخرت دے اندر بھی وارث ہے. ماں نے آکھیا نہیں, ماں نے آکھیا بیٹا چھڑ دے. کہنے لگا نہیں امی میں نہیں رکاں گا, ہن میں مدینہ شریف دے اندر جاواں گا, اپنے نبی دے کول جاواں گا. میں فکر دین لگا اپنے دوستاں نو, اپنے نوجواناں نو فکر دین لگا اس نبی دی غلامی دے اندر آ جاؤ جنہاں دے واسطے صحابہ نے اپنا سارا کچھ قربان کر دیتا ہو, اپنا سارا کچھ داؤ تے لا کے اس نبی دے نال رشتہ داری قائم کر لئی. رب العالمین نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ, رب نے فرمایا محبوبہ جنہاں نے تیرے اوپروں اپنا سارا کچھ قربان کیتا ہے, رب دا اعلان ہے انہاں لوگاں نو بشارتاں دے دیو, انہاں لوگاں نو جناب بشارتاں دے دیو کہ رب کہندا ہے اے رب تو راضی نے, رب انہاں تو راضی ہو گیا جے. ماں نے آکھیا پترا کتھے جاویں گا؟ آکھیا میں ہن مدینے جاواں گا. تے فکر دے نال آخری جملہ تے اپنی بات نو ختم کریے. نوجوان اپنی ماں نو کہندا ہوئے گا نہیں امی دنیا کی کرنی ہے کٹھیاں کر کے, جس باپ دے واسطے دنیا کمائی باپ نہیں رہا, اے بچے غداری کر جان گے, اے دنیا چھڑ جان گے, اے دنیا دے پتہ نہیں میرے واسطے کی عذاب بن جائے گا, دنیا میرے کام نہیں آوے گی. نہیں اماں اگر تو چاہنی ہے تینوں سارا کچھ مل جاوے تے گل اے چھوڑ فکر دنیا کی, چھوڑ فکر دنیا کی, چل مدینے چلتے ہیں, چھوڑ فکر دنیا. اگر تے سمجھ دیو نا کہ سارا کچھ اوتھے جا کے تے دین و دنیا دے اندر تے قبر حشر دے اندر مصطفیٰ دی ذات نے کام ہونا ہے. اس نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ساڑیاں رہنمائیاں فرمانیاں نے, ساڑے اوتھے مصطفیٰ نے کام ہونا ہے. تے اج دنیا دا خیال چھڑ کے اپنیاں نظراں لا لو مدینے دی طرف, تے سکون کی ملے گا کہ چھوڑ فکر دنیا کی, چل مدینے چلتے ہیں, مصطفیٰ غلاموں کی, مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں, چھوڑ فکر دنیا, چل مدینے چلتے ہیں, مصطفیٰ غلاموں قسمتیں. حضرات کائنات دا لب لباب حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا تے مرکز و محور نے, ساڈے ایمان دے مرکز و محور نے. اگر سرکار نہ ساڈی عقیدت محبت ہے تے ساڈا ایمان سلامت ہے, ادروائز ساڈیاں عبادتاں نماز روزے حج زکات سرکار دی نسبت تو علاوہ کچھ نہیں. دعا کریا کرو اللہ سانو حضور دی غلامی عطا فرمائے, اسے دے اندر زندگی اور اسے تے موت عطا فرمائے.